ٹائم تے ایتھوں دا ای دتا سی اوہنے، اجے تک پہنچی کیوں نہیں؟ ایہہ تاں لیٹ ہوئی نہیں کدی، اج کداں لیٹ ہو گئی؟ او مینوں لگدا آ گئی، آ گئی، آ گئی۔ صدقے جاواں، ایہناں راہواں دے وچ پھل وچھاواں تے کدے وچھاواں، کدے نہ وچھاواں۔ اینا لیٹ ہو گئی، ہیں؟ بس تھوڑا جیہا کم سی مینوں۔ تھوڑا جیہا کم سی؟ مینوں 2 گھنٹے ہو گئے ایتھے تیرا انتظار کر رہیا واں۔ تیرا کی کم سی 2 گھنٹے پہلے نکلن دا؟ تینوں میں کہیا سی نا، جدوں میں گھروں نکلاں گی، تینوں میں بیل کر داں گی۔ میں تیرے نال سچا پیار کردا، میں تیرے توں بغیر رہ نہیں سکدا۔ تے میں جھوٹا کرنی آں؟ اچھا، اج تے گلاں جیہڑیاں تیریاں نیں مینوں مان نا کسے جوگا نہیں چھڈیا۔ نہیں، نہیں، پتہ کی گل آ، میں ہن چاہنا کہ کدوں تک اسیں لک کے ملدے رہواں گے اک دوجے نوں۔ میں ایہہ چاہنا کہ اپنی زندگی دا سفر ختم ہو جاوے۔ آپاں دوویں جا کے کتے بس چ بہہ جائیے، ایدھرلی سیٹ تے توں بیٹھی ہوویں، ایدھر میں بیٹھا ہوواں۔ تے توں مینوں کہویں، "ایدھر آ جاؤ، میں باری والے پاسے بہنا، میرا دل خراب ہوندا۔" ہاں۔ تے کنڈکٹر آن کے کہوے، "بھائی جان، کرایہ تسیں دوواں نے، میں دینا کہ تسیں دینا؟" میں دینا۔ اچھا، اوہ نا، ہن تسیں شادی دے بارے سوچ رہے ہو، ہے نا؟ میں سوچ رہیا واں، میں کہنا وی ایہہ ساڈا کم ختم ہووے ہن نا۔ نہیں، شادی کر ای لینی اے۔ نہیں، کر لئیے ہن فیر دیکھو نا۔ تے گھروں منا لیا سارے؟ میں ساریاں نوں، اپنے ماں پیو نوں میں اینا مشکل نال منایا، میرا ماں پیو مندا نہیں چھیتی گل۔ اچھا۔ ہاں۔ میں وی کرنی آ گھر گل نا۔ ہاں، کر گل، کر جلدی کر، میرے کول انتظار نہیں ہوندا، میرے کول۔ پچھے نہ ڈگ جائیں بس۔ نہیں، میں ڈگدا، میں کیہڑا کندھ تے کھلوتا؟ میں انتظار کر رہیا تیرا، بس فٹافٹ اپنے ماں پیو نوں منا لا۔ ٹھیک اے۔ ہیں، میں تے اپنے ماں پیو نوں منا لیا، توں وی اپنے ماں پیو نوں منا لا۔ ایڈی کاہدی تینوں جلدی پے گئی؟ میں کرنی آ گھر گل۔ بس میرے کول انتظار نہیں ہوندا۔ میرے اندر اک ہلچل جیہی لگی پئی، ہلچل جیہی لگی پئی۔ مینوں ایہہ لگدا مینوں کسے نے وائبریٹ تے لایا وا۔ مینوں وی لگدا پیا کہ توں لگا۔ بس میں چاہنا کہ سفر اپنا ختم ہو جاوے۔ سفر ایدھر ای ختم ہونا، ایدھر جا کے ہوئے گا۔ ہاں، ایدھر آپاں دوویں اک ہو جائیے۔ ہاں، تے میں کرنی آ تیرے نال۔ اپنے ماں پیو نوں کر گل۔ اچھا، میری اک گل سن۔ ہاں۔ ویاہ دا تے تینوں بہت شوق اے کہ میں ویاہ کر لواں۔ ہاں۔ لیکن میں شہر دی رہن والی آں۔ تے میریاں توں ساریاں خواہشاں پوری کر لیں گا؟ خواہشاں کی نیں تیریاں؟ صبح نوں میں بریڈ کھانی آں، آملیٹ کھانی آں، ٹھیک اے؟ فیر میں مطلب اوتھے نہیں، صبح نوں بریڈ تے کھانی آ تے آملیٹ کھانی، جم وی جانی آ توں۔ تے بریڈ جیہڑا سویرے کنے وجے توں کھانا شروع کر دینی آ توں؟ صبح میں تقریباً 12 وجے۔ تے 12 وجے توں شام تک بریڈ ای کھائی جانی؟ نہیں، میں ڈائٹ والیاں چیزاں وی کھانیاں۔ اچھا، ڈائٹ والیاں۔ ہاں، تے میریاں ساریاں خواہشاں پوری کر لیں۔ ہر شے تیری پوری کراں گا۔ اے سی لوا دیں گا مینوں؟ اے سی تینوں لوا داں۔ کی سڑی توں، کی ہو گیا تینوں؟ اے سی، توں مینوں دیکھنا کہ اے سی نوں دیکھنا؟ میں 1 منٹ وی اے سی توں بغیر نہیں رہندی گرمیاں دے وچ، میں فیر کی کراں گی؟ اچھا، تینوں جگر دی بیماری کوئی؟ جگر دا کیوں؟ جنہاں نوں جگر دی ہووے اوہی اے سی تھلے بہندے۔ نہیں، میں کہیا تلخی اینی لگدی جیہڑی اے، لیکن کوئی گل نہیں، میں تیرے واسطے ایہہ وی قربانی دے دیاں گا، میں قسطاں تے چک لواں گا۔ اچھا۔ اے سی۔ ایہہ نہ ہووے بعد چ جدوں بل آوے تے توں اے سی ویچ دیویں۔ نہیں، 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 آپاں ہن 2 تے مہینے چلنا، کیہڑا وی بہتی دیر چلنا اے سی۔ 2 مہینے کیوں؟ ہاں، آہ ساون بھادوں دا مہینہ اے سی چلدا نا۔ اچھا، اچھا۔ اس توں بعد ماڑا موٹا پیار محبت دا گزارا وی تے ہو سکدا نا۔ اسیں اک دوجے ول دیکھ کے گزارا کر لیا کراں گے۔ میرا سارا خرچہ چک لیں گا؟ ہاں، سارا خرچہ چک لاں گا۔ تیرا کیہڑا اینا خرچہ وا؟ تینوں کیہڑا کینسر آ وی تیری اینی؟ اللہ رحم کرے، مینوں کینسر۔ ویسے گل کر رہیا وی ایہہ اینا تاں نہیں خرچہ تیرا، کنا کو آہی آ نا۔ کوئی گل نہیں، میں اپنے عشق واسطے ایہہ وی نہیں کر سکدا؟ اج میں نا لازمی اپنے بھراواں نال گل کرنی۔ اج لازمی گل کرنی آ توں۔ ہاں، توں ٹینشن نہ لے، کیونکہ میں تے تیرے نال ای شادی کرنی اے۔ اوئے۔ ویاہ کدے دا کھڑی گلاں کرن ڈئی۔ چل اوئے پتہ کر۔ جا دوڑ جا، میرے چاچے دا منڈا، اوہنے مینوں ویکھ لیا۔ ہاں تے فیر کی ہویا؟ بھج جا۔ کی ہویا؟ تینوں ڈر نہیں لگدا پیا؟ نہیں، ڈر لگدا اے۔ اوہنے تیرا میرا رشتہ نہیں ہون دینا، جا دوڑ جا۔ کنا کو دوڑاں میں؟ دوڑ جا، دوڑ جا، میں تینوں ٹھہر کے ملاں گی، ایسے جگہ تے ملاں گی۔ ایداں سدھا دوڑ دوڑ کے میں شیخوپورے نہ پہنچ جاواں۔ نہیں، نہیں، بھج جا فٹافٹ۔ اچھا، میں انتظار کراں گا۔ میں ایسے جگہ تے ملاں گی۔ میں تیرا انتظار کراں گا۔ ٹھیک اے، ٹھیک اے۔ واہ جی واہ، صبا بڑی گل آ۔ کیوں؟ پیار محبت دے وعدے ساڈے نال، گلاں باتاں ساڈے نال، ہیں؟ گفٹنگ ساڈے کول۔ ہاں۔ تے آہ کیہنے دوڑایا ایہنوں؟ ایہہ بھرا سی میرا۔ بڑی گل آ۔ کیوں؟ مینوں کاہتوں دیکھ کے دوڑیا؟ نہیں، نہیں، تینوں تے اوہنے دیکھیا ای نہیں۔ اوہنوں اک ضروری کم آیا سی تے دوڑ گیا، اوہ اس طرح ای جاندا ہوندا۔ توں دس۔ صبا وا کوئی گل نہیں ویسے ہیگی نا، مینوں کوئی ہور ای شک پین ڈیا وا۔ ویسے پیار محبت دے وعدے ساڈے نال، قسماں ساڈے نال، گفٹ ساڈے کولوں تے اوہنوں۔ توں تے ایویں شک کرن ڈیا۔ میں، تینوں پتہ میں تیرے نال شادی کرنا چاہنی آں۔ تے جے ایہہ گل ہیگی تے فیر توں مینوں سدھی طرح دس، توں اوہنوں کاہتوں لکاؤندی پھردی آ؟ آپاں ڈائریکٹ ویاہ دی گل کردے آں۔ تینوں دسیا نا کوئی ضروری کم سی تے اوہ چلا گیا۔ ضروری کم مینوں وی آ تیرے نال۔ ہاں، دس۔ سدھی صاف گل آ، اپنے کول وی نہیں رہیا جاندا۔ ہاں ایملی، مینوں وی بڑی بے چینی اے کہ میں تیرے نال شادی کر لواں۔ تے جنی چھیتی ہو سکدا ویاہ والی گل چلا فیر۔ اوہناں گل کرنی سی، توں کہیں مینوں پسند وا، میں ایہدے نال ویاہ کراؤنا۔ اچھا، میری گل سن۔ اچھا، کل میری نا اک سہیلی نے تینوں ویکھیا تے کہندی، "توں کی بتاؤ جیہے نال شادی کرنی اے؟" تے میں کہیا، "نہیں، میں ایہدے نال بہت پیار کرنی اے۔" نہیں تے توں اوہنوں کہیا نہیں ہیگا کہ بتاؤ آ اوہ، اوہ پایا لایا۔ میں کہیا، "تینوں بتاؤ لگدا اے؟ لگدا اے تینوں؟" میں کہیا، "بتاؤ ایہو جیہی ہے اوہدی؟" میں کہیا، "شکل؟" میں کہیا، "مینوں تے بڑا چنگا لگدا اے۔ ہاں۔ نالے جیہڑے توں کڑی ورگے کپڑے پائے نیں نا، ایہہ نہ پایا کر۔ توں نھیرے چ جاویں نا، بتی گئی ہووے تے انج لگدا مینوں لائٹاں چلن ڈئیاں ہون۔" تے مینوں لگدا ہولی ہولی میرے نال محبت کرن ڈئی آ، وچوں مینوں جگتاں کرن ڈئی۔ تینوں پتہ تیرے نال پیار کرنی آ۔ اوہ کیسا گول گپے ورگا مونہہ آ، میں گھٹ کردا تیرے نال؟ تے فیر؟ تے میں وی تاں ایہی کہن ڈیا واں کہ آہ وچوں روز روز دا ملن ورتن جیہڑا چوری چھپے ختم کریے آپاں۔ اچھا، آ توں میرا بھرا ویکھ لیا سی نا؟ دیکھ لیا وا۔ اج شام نوں نا ایہدے کول جاویں، ٹھیک اے؟ ایہدے نال توں رشتے دی گل کرنی۔ نہیں، رشتے دی گل تاں تیرے ماں پیو نال کرنی چاہیدی اے۔ اچھا، مینوں ایہہ دس، توں ٹکدا نہیں پیا، کدی ایدھر کدی اودھر، گل ٹک کے نہیں ہوندی۔ او بھائی، تیرے نال پیار کردے آں، فکر اے اس چیز دا۔ کی کہ اک جگہ نہیں کھلوتے رہنا؟ اک جگہ کھلوتے نہیں رہنا۔ میری گل کن کھول کے سن لے۔ جے اوہناں نے رشتے توں ناں کر دتی نا، فیر؟ توں وی زہر کھا لینا تے میں وی زہر کھا لینا۔ زہر توں کھا لئیں، تینوں میں تیری انگلی کوئی چٹ کے نا تے میں مر جانا۔ بڑی گل اثر تے ہو ہی جانا۔ بڑی گل آ، تیریاں محبتاں پتہ نہیں سچیاں وا یا پتہ نہیں کی، سمجھ نہیں لگن ڈئی۔ تینوں ہلے وی یقین نہیں آن ڈیا میرے پیار دا؟ او یقین ہی آ، پر مینوں میں اچھا، توں شام نوں جا کے ملیں میرے بھرا نوں، راشد دا کہویں تے تینوں دس دین گے۔ نہیں تے ہن جان لگا میں کیلے لے کے جاواں۔ ہاں، تے راشد دا پچھاں۔ میرے تائے دا منڈا آن ڈیا، فٹافٹ چلا جا۔ ایہنے جے تینوں میرے نال ویکھ لیا نا تے کوئی رپھڑ بن جانا ای۔ ایہہ وی فساد ہی آ۔ آہو، ایہنے تیرا میرا ویاہ نہیں ہون دینا۔ جا چلا جا، چلا جا۔ ایہہ کیہڑیاں گلاں کری جا رہی؟ شام نوں اوتھے پہنچوں گا، کیلے لے جاؤں گا۔ لے جی، لے جی، ٹھیک اے۔ تے بندہ کو دوڑ گیا پرے؟ چل ایہدے ذرا سر ہو۔ آ گیا منہ چک کے مست ڈھگا، ایہہ ہن اپنی سنائے گا۔ کون سی؟ کوئی وی نہیں، اوہ میرے چاچے دا منڈا سی۔ مینوں کہن ڈیا سی، "توں کھیتاں چ کی کرن پئی ایں؟" بڑی مشکل میں اوہنوں گلاں چ لا کے تے میں کہیا، "توں جا۔" میں تے پہلے کدی اوہنوں پنڈ چ ویکھیا ہی نہیں۔ نہیں، ایسے پنڈ چ کم کم کردا۔ تینوں میں ہزار واری کہیا وی تیں ایویں روڈاں تے پھریا نہ کر۔ میں ایہہ روڈ؟ میں تینوں اپنی عزت بناؤنا وا۔ تے میں تے کھیتاں چ آئی سی ویسے۔ کھیتاں چ توں کیوں آئی ایں توں؟ ہیں؟ ہاں۔ کھیتاں چ پاگل توں آئی توں؟ پاگل ہوندے کھیتاں چ؟ توں پاگل ایں، توں کھیتاں چ آیا؟ ساڈے تے کم وا کھیتاں دے وچ۔ تے میں وی بندے ہی ہوندے۔ میں وی واک وغیرہ کرن آئی۔ ایہہ دوپہر the time آ، فاقہ چڑھیا تینوں۔ آئے ہائے، اصلی وجہ تے ایہہ اے کہ میں آئی تہاڈے واسطے سی۔ مینوں پتہ سی نا تہاڈا ٹائم ہو گیا، تے فیر میں انتظار کردی پئی سی۔ تے مینوں دس تاں سہی، میں ایویں تیرے نال کھپن ڈیا یار۔ میں دس ہی دتا، تینوں کیہڑا سال ہویا آئے نوں۔ اگوں گلاں کریے۔ تے گلاں ہی کرنیاں۔ میں نا اندر بڑا کجھ سوچیا وا۔ اندر؟ وی تے آہ دل دے وچ کہہ جا، جیہڑا تے اندر دل ہوندا نا۔ ہاں، ٹھیک اے، رہن دے۔ ایہدے وچ بڑا کجھ سوچیا وا۔ مطلب کنا کو ہوئے گا؟ وی تینوں میں اپنی رانی بنا کے رکھنا، گڈیاں چ لے کے جانا، گڈیاں چ لے کے آؤنا وا۔ اچھا؟ ہاں، آہ پنڈ والی زمین جنی اے نا، 76 والی، اوہ ساری تیرے ناں لواؤنی آ۔ اچھا۔ ہاں۔ بچے دی گدی ورگا تیرا منہ آ۔ مینوں تے ویسے تیرے تے شک پیندا کہ تیرا پہلے وی ویاہ ہویا، جس طرح دا تیرا بیڑا غرق ہویا پیا۔ او نہیں ویاہ ہویا میرا، میرا تے کدی عقیقہ نہیں ہویا، ویاہ کتھوں ہو جانا میرا؟ آہو، ویسے ایہہ وی گل ہے، ویاہ کرنا وی تیرے نال کیہنے آ؟ کیوں جی؟ میری اک لت اے۔ ویسے ہی، مطلب کہ تینوں پیار میں کم کار نہیں کردا؟ پیسے دھیلے نہیں ہیگے میرے کول؟ میرے کول شہرت، دولت، رزق، تندرستی، سارا کجھ ہیگا۔ اچھا۔ ہاں۔ مینوں شک پین ڈیا سی۔ تینوں کی شک؟ تینوں بار بار شک تینوں ہی پینا وا۔ مینوں شک پیندا۔ سانوں نہیں شک پے سکدا۔ میرے تے یقین نہیں ہیگا میں تیرے نال کنا پیار کرنی آں؟ مینوں تے تیرے تے سارا یقین اے۔ کنا ٹائم کڈھ کے آئی میں تیرے واسطے۔ اوئے گڈ۔ سارا ٹائم۔ کر لے۔ منہ سدھا نہیں سی؟ نہیں۔ مینوں پہلے دسدا کہ میں بھل جاندا منہ توں۔ اچھا، میں تہاڈے کولوں اک گل پچھنی اے۔ گلاں اک نہیں، دو پچھ۔ ساری رات پٹھے تے نہیں ستے رہے؟ آہ، پٹھے۔ ہیں؟ تہاڈے نین نقش نہیں سدھے ہوئے صبح اٹھ کے؟ ایہہ جدوں ستا اٹھدا، نین نقش میرے ایداں دے، ایہہ ہیرو نین نقش ہوئے نیں۔ اچھا۔ ہاں جی، ایہہ جدوں اٹھدا، آہستہ آہستہ اپنی اپنی جگہ تے آؤندے سارے نین نقش۔ ایہہ دوپہر ہو گئی اے، نین نقش پٹھے سدھے ہلے۔ ہن کم کار کر رہے نیں نا نال نال۔ اچھا، اچھا۔ ہاں جی، کوئی مٹی گھٹا پیا، کوئی نین نقش تھوڑے اگے پچھے وی ہو جاندے آ۔ ہاں۔ ہاں جی، لیکن توں پریشان نہ ہو۔ اچھا۔ جدن میں آؤنا نا سہرے بنھ کے، ہائے ہائے، واجے والیاں نے پورا سہرا گاؤنا۔ لکھاں دعاواں کر کے ماپے منگدے رب کولوں ویلا، شگناں دا اے ویلا۔ واہ، تہاڈی آواز کڈی اچھی اے۔ ہاں جی، ہاں جی۔ تسی منگدے تے نہیں؟ ہاں جی، کیوں؟ ہاں جی۔ مینوں لگدا اے، نالے لکھاں دعاواں کتھے کیتیاں ہونیاں تہاڈے واسطے ماں پیو نے؟ کتھے منگدے آں اسیں؟ اینے پیسہ تے لینیاں زمیناں، اسیں منگنا وا؟ میں صرف منگیا تینوں آ، اچھا۔ تے اوہ مینوں مل گئی آ۔ سن لئی اللہ نے تہاڈی۔ سن لئی، سن لئی۔ میں کہنا جین جوگیے، کوئی ویاہ the time this, کوئی تاریخ دے، کوئی دن دس، کوئی رات دس۔ ساہ لے، ساہ لے۔ اوہ اوتھے نا میرا بھرا جیہڑا نا، اج توں اوہنوں مل، ٹھیک اے نا؟ تیرے بھرا نوں کتھے ملاں؟ ایہہ دو چونک چھڈ کے نا، جتھے دہیں بھلے لگدے آ نا، اوہ نال ہی ساڈا گھر آ۔ جٹاں والے چونک؟ ہاں، اوہنوں اوتھے کہیں کہ میں راشد نوں ملنا، تے جان لگے نا کوئی مٹھی چیز لے جائیں۔ تیرے بھرا کول۔ تیرے بھرا دا نام کی اے؟ راشد۔ راشد۔ میں تے انج جانا۔ اج ویاہ دی گل کرنی۔ انج آؤنا تے اوہدے نال ویاہ دی گل کرنی۔ ہاں۔ ڈن، توں تے پکی اے نا؟ ہاں، میں پکی آں۔ ہاں۔ میرا بھرا آن ڈیا، فٹافٹ چلا جا۔ ایہہ میرا بھرا تے توں ویکھ ہی لیا۔ چلا جا، چلا جا۔ ڈرا ہی دتا مینوں۔ ایہہ کون سی؟ ایہہ نا ویسے کوئی رستہ پچھدا پیا سی میرے کول۔ میں تینوں کہن ڈیا وی ایداں جدوں راہ دے وچ کھلونا تے راہی تے رکنا ہی آ ایتھے۔ کیہڑا رستہ پچھن ڈیا سی تیرے کول؟ اوہ کہندا سی ایدھر نوں جانا پنڈ ول، میں اوہنوں رستہ دسیا۔ اوہ اوہنوں توں پرے نوں ہو جاندی، اوہنے سدھا ای جانا سی۔ اچھا، تسی کجھ وی نہیں لے کے، کوئی کھان پین والی چیز ای لے آندے۔ نہیں، اوہ میں تے ویاہ کرا کے وی بھکھی مرنا۔ نہیں، نہیں، بھکھی کاہلئی مرنا وا؟ توں آرڈر لا۔ آرڈر کی میں کراں؟ میں تیرے واسطے کھلوتی آں، پورا 1 گھنٹہ ہو گیا۔ میں تینوں کہیا سی میں ایتھے ای ملاں گی۔ اوئے، میرے کولوں غلطی ہو گئی۔ تے تینوں میرا احساس نہیں ہیگا۔ نہیں، میں بڑا احساس کردا واں۔ مینوں تے تیرے توں علاوہ کوئی شے نظر نہیں آؤندی۔ اچھا، چھٹیاں ختم ہو چلیاں۔ ہاں۔ تے میں شہر چلی آں۔ نہیں، کیوں؟ دیکھ لا فیر۔ دیکھ کی لواں؟ نہیں، توں نہیں جانا، دیکھ لا۔ میں جانا ای آ۔ میرے نال فون تے روز رابطہ وی رکھیں تے نال مینوں ویڈیو کال کر لیا کر۔ ہائے، جدائی پین لگی۔ مینوں نہ چھڈ کے جا، مینوں نہ چھڈ کے جا۔ دیکھ لا، میں تیرے نال اینا پیار، محبت، عشق، چاہت سارا کجھ کرنا وا۔ ہاں، تے میرے نال ویڈیو کال تے گل کر لیا کریں نا۔ ویڈیو کال تے اوہ تے نہیں سکون ملدا جیہڑا اکھاں چ اکھاں پا کے سکون ملدا۔ فیر 15 دن بعد میں فیر آ جاں گی۔ نہیں، توں 15 دن بعد آئیں گی تے فیر میرے نال ویاہ کدوں کریں گی؟ تے جدوں میں آواں گی فیر تیرے نال ویاہ کر لواں گی۔ ہائے، توں ہن آئی ہوئی۔ چل آ جا، اسی کجھ کھائیے پیئیے، مینوں بھکھ لگی اے۔ ایس ٹائم اوہ آلوآں والیاں ٹکیاں ہوندیاں، چل آ تینوں چلو اوہ کھوا دے۔ آ جا، تینوں اوہ کھواواں۔ آ جا۔ اپنے آپ نہ کہیا کر کہ میں کجھ لے جاواں۔ پتہ نہیں کیہڑا نمبر دے گئی آ، سویر the phone کری جان ڈیا، چکن ای نہیں ڈئی۔ فون وی بند جان ڈیا۔ پتہ نہیں۔ کون؟ بھا جی، راشد صاحب دا گھر ایہی آ؟ آہو، آہی آ، ویہلا کراؤنا توں۔ اندر آ سکدے جی؟ ہاں، تسی آ گئے او اندر، تاں ای تاں اکھاں چ اکھاں پئیاں۔ آ جاؤ۔ لو جی، آؤنا تاں سیانیاں نے سی۔ اچھا۔ پر جذبات تے حالات اس طرح دے سی کہ مینوں خود آؤنا پیا۔ اچھا۔ اوہناں نے کہیا جی بھا جی گھرے ای آ۔ تے راشد صاحب؟ میں ای آں۔ جپھی پاؤ بھا جی۔ کیوں؟ ہن تاں اس گھر دے فرزند ہو جانا جی۔ ہیں؟ ابا جی نے مینوں دسیا نہیں، اوہناں نے اک دوجی شادی وی کیتی۔ نہیں، نہیں، ابا جی والا کم تاں ٹپ گیا وا۔ ابا جی ہن سوہرا بنن گے، تسی سالا صاحب بنو گے۔ بیٹھو۔ میں؟ بھا جی، بہن دا تاں کہوو۔ نہیں، ایداں دی گل بہن والی تاں ہے نہیں، جے سٹارٹ دے وچ سالا کہہ تا توں۔ بھا جی، ایہہ تاں تسی ہن بچی نوں سمجھاؤنا سی نا، جنہاں وعدے کیتے، محبتاں کیتیاں، سچے پیار پائے گئے اوہناں دے نال۔ تے اوہنے مینوں کہیا، کہندی تسی بھا جی راشد نال گل کر لو، رولا ای کوئی نہیں۔ کیہدی؟ اپنی رشتے دی۔ کی ہویا تینوں؟ رشتہ ہویا مینوں۔ نکلیا رشتہ تیرے؟ نہیں بھا جی، اک زخم وا۔ بہہ ایتھے۔ بہہ گئے۔ تسلی نال مینوں دس کی ہویا کی؟ پہلاں فروٹ پھڑو، کیونکہ میں نہیں چاہندا کہ جوائی بھائی خالی ہتھ آوے گھر چ۔ نہیں، کیلے وی تسی مینوں لگدا 10 ای لے آئے او، 2 درجن پوری وی نہیں کیتی۔ بھا جی، ہلے گل شروع ہوئی اے نا، جدوں منگنی ہوئے گی 2 درجن ہو جائے گی، شادی ہوئے گی تے شاپر بھر بھر آؤن گے۔ ہن تاں گھر والی گل۔ کیلیاں دا کم؟ نہیں، نہیں، جوائی بن کے آواں گا۔ جوائی توں کاہنوں بن کے آئیں گا؟ مینوں اپنا پہلاں تعارف تاں کرا بھائی، کون آ توں؟ جی، میرا نام نعیم عباس آ، اوداں املی املی کہندے مینوں۔ میں تہاڈے پنڈ چ ای رہنا واں۔ تے اوہ تہاڈی ہمشیرہ نہیں صبا؟ آہو۔ اوہنے مینوں کہیا کہ کہندی میرے بھائی راشد نال گل کر لینا، میرے بھائی بڑے سخت وا۔ تے اوہ تسی تاں بڑے نرم لگے مینوں کہ تسی ساری بھین دی گل سنن ڈئے بیٹھے۔ کوئی ایسی گل نہیں۔ تہاڈے دماغ چ ایہہ فتور پایا کیہنے آ؟ صبا نے بھا جی۔ ایہہ صبا تہانوں کیہنے کہیا کہ میری بھین آ اوہ؟ بھا جی، اوہنے خود کہیا، اوہنے کہیا میرے بھرا نال جا کے گل کر رشتے دی۔ اوتھے مینوں پیلیاں چ ہن ٹکری آ۔ کی ہو گیا تہانوں؟ اوہ کوئی نہیں، میں جہیز نہیں لینا، تسی پریشانی نہ لوو۔ اوہ تاں مینوں پتہ وی دہیج نہیں لینا، توں کلا صابن لینا وا۔ او کوئی عقل نوں ہتھ مارو، صبا تے اوہ تے میری دوست وا۔ بھا جی، نہ مینوں LCD چاہیدی، نہ فریج چاہیدی، نہ 125 چاہیدا، کوئی شے چاہیدی نہیں۔ اوہ تاں تیرے گھر رکھن نوں جگہ ای ہے نہیں، توں شیواں کرنیاں کی آ؟ دو کپڑیاں چ بھا جی تسی کڑی تور دینی، ایہہ کیہڑی گل آ؟ جڈا سادہ میں، توں اوہ وی رہن دے۔ او بھا جی، تسی سادے دی گل کردے آ، دیکھو، جدوں مینوں پتہ لگا نا۔ میں تاں دیکھن ڈیا ویرے۔ اصل منڈیوں لے کے آیا۔ ایہہ قمیض دے نال دے لے کے آیا۔ بھا جی، جدوں اوہنے مینوں دسیا نا کہ میرے بھرا نوں کیلے بڑے پسند آ، میں اوسے ٹائم درجن کیلے لئے۔ میں کہیا جا کے پہلاں رشتے دی گل تاں پکی کر کے آؤ۔ سب توں پہلے تے کیلا وی تسی ایس انگل نال چھلن ڈئے، آہ نہیں پین ڈئی تہاڈی۔ بھا جی، ہالے منگنی والی انگل ٹٹی اے نا۔ اچھا، اچھا، اچھا۔ تے ایہہ میں کیلے نوں کی کراں؟ تسی ایہہ کیلا مٹھا منہ میرے لاؤ، اپنے لاؤ، شگن کرو۔ تیرے منہ لاواں؟ ہاں جی۔ اچھا جی۔ تیری میں دندل توڑنی آ؟ تینوں کی گل آ وی تیرے کیلا منہ چ پاواں؟ پاگل ہو گیا توں، بے وقوف آدمی۔ سیانا ہوندا تے اوہدے نال گل کردے آ، تسی سالے لگدے، تہاڈے نال کھل کے گل۔ میں کہن ڈیا خبردار، مینوں سالا کہن دی کوشش کیتی، میں ہتھ تے شاپر چڑھا کے چنڈاں ماراں گا تیرے۔ صبا نے کہیا میرا بھرا وا۔ اور صبا کون اے؟ صبا، پاگل ہو گیا توں؟ صبا تاں میری عام معشوق آ، توں تمیز نال گل کریو، میری معشوق آ، اوہنے مینوں آپ کہیا، اوہنے کہیا راشد میرا بھرا وا۔ توں رشتے دی گل کر، اوہنوں کیلے پسند وا، میں خود لے کے آیا، کھا۔ او مینوں اینے کتھے کیلے پسند آ، میں دند کڈھا کے ہٹیا واں وی تینوں کیلے، ایہناں نوں کیلے چک اپنے۔ آ گیا، چل پھڑ۔ شگناں والے گھر دے وچ رولا نہ پوا۔ ایہہ شگناں والا گھر آ؟ ایہہ تاں کچا گھر آ۔ پر جو وی ہن میں پکا کرا لوں گا، جوائی آ گیا۔ توں پکا کداں کرا لیں گا؟ توں مستری ایں؟ چل نکل باہر ایتھوں۔ او بھائی، دیکھو۔ میرا دماغ نہ خراب کر، اوہ تاں میری معشوق آ، میری بھین بنائی جانا توں۔ اوئے سالیا، جتھے مرضی لے۔ میں کہندا نکل ایتھوں باہر۔ او تینوں ہر شہر پھراؤں گا۔ میں اپنے پنڈ دا منڈا سد لینا اوہنوں، کراٹے آؤندے آ، دیکھیں میں تیرے اڈ اڈ کیویں تیرے لتاں ماردا۔ او بھائی۔ بھج جا ایتھوں۔ او صافہ تاں پھڑا دیو۔ صافہ پھڑا دے۔ چل پھڑ صافہ۔ چل بھج ایتھوں۔ چل نکل۔ آہ گلاں باتاں توں رشتے توں نہ لگن۔ میں کہن ڈیا میں، چل بھج ایتھوں۔ مڑ کے ایداں دا منڈا نہیں ساؤ لبھنا، فیر پچھتائیں گا کتھے بھین ویاہیں گا توں۔ مینوں فیر بھین کہی جاندا، میری بھین کتھوں آ؟ میری تاں معشوق آ اوہ۔ بھاجی، مینوں کی پتہ، اوہنے مینوں کہیا راشد میرا بھرا وا۔ اوہدا ناں نہ میرے سامنے لے توں۔ نکل باہر ایتھوں، چل نکل باہر۔ آہ دے کے جانے تے دے آ، باقی توں نکل ایتھوں۔ جد گل ای نہیں ہوئی، اوہ بھین ای نہیں تیری نکلی تے گل تیری ہونی نہیں، میری کیوں بھین بنائی جانا توں؟ میرا وی رشتہ خراب کرن ڈیا۔ تسی نہیں پسند ہیگا، میں اوداں کہہ دیو۔ اوہ تاں مینوں توں شروع توں نہیں پسند، جدوں توں اندر ماڑا جیہا منہ کڈھیا سی، مینوں اودوں نہیں سی پسند۔ دیکھو، جذباتی نہ ہووو، اک دفعہ بچی کول پچھ کے دیکھ لو۔ بچی کیہڑی آ؟ میری معشوق آ، بچی نہیں اوہ۔ اوہ صبا جیہڑی آ۔ میں کہنا چل باہر، چل بھج ایتھوں۔ میں دروازے چ منہ دے کے نا منہ اندر رکھ لینا، پنڈا باہر رہن دینا۔ چل بھج ایتھوں۔ میری معشوق آ، میری بھین بنائی جان ڈیا۔ بدتمیز آدمی۔ اینیاں میریاں اوہناں نال ملاقاتاں ہو گئیاں، آہ کیہڑے ٹائم آ کے مینوں بھین کہن ڈیا میری اوہ۔ بدتمیز اے۔ ایہنوں تاں میں نمبر ملاواں، ہجے تک چکن ای نہیں ڈئی۔ ایہنوں تاں میں پچھاں وی کیہنوں کہہ تا۔ فون بند جان ڈیا، فون بند جان ڈیا۔ فیر آ گیا مینوں لگدا۔ اوہی نہیں، آہ تاں کوئی ہور اے۔ او کون آ؟ راشد صاحب دے گھر؟ آہو، کی ہویا؟ ہاں جی۔ تسی آ گئے؟ بسم اللہ جی، واہ، گھر تے لہراں بہراں لگیاں ہے جی، واہ، سبحان اللہ۔ کون ہے، کون تسی؟ راشد صاحب، تسی ہو نا؟ نہیں، میں نہیں۔ تے کون؟ تسی کون ہو؟ میں تہاڈے کول آس امید لے کے آیا کجھ۔ کی ہویا، چھلا پین والا تہانوں؟ نہیں، چھلے دی گل نہیں جناب۔ تسی آس امید کی ہے؟ اک بندہ پہلے وی مینوں راشد دا پچھدا گیا، تسی وی راشد دا پچھی جاندے ہو۔ کی ہویا کی ہے؟ او سر، بیٹھو تسی، تعارف کراؤنے تہانوں۔ ایدھر آؤ ذرا۔ ایہہ منہ مٹھا کرو جناب۔ ایہہ کی نویں دکان پائی ہے؟ نہیں جناب، دیکھو، کوئی وی کم کرنا چاہیدا، پہلے بزرگاں دا، وڈیاں دا منہ مٹھا کراؤنا چاہیدا۔ ایڈا وڈا نہیں میں، توں کڈا وڈا کری جانا مینوں؟ توں ایہنوں ایتھے رکھ وچ جلیبی نوں، پہلے مینوں اپنا وجہ دس وی کی، کون آ توں؟ ہلکا جیہا کرو۔ زمیندار آدمی، زمیناں دے مالک اسیں۔ اچھا۔ خوش ہووو گے تسی۔ تے جلیبیاں پائی آ سنبھالی پھرن ڈیا۔ تسی اک ہی جنے ہو۔ نہیں، مینوں تاں اپنا پہلے تعارف کرا، میں بعد دے وچوں کھاؤں گا جلیبیاں۔ کون آ توں؟ میں رانیاں دا منڈا واں جی۔ اچھا۔ ہاں جی، زمیندار اسیں، پیسہ دھیلا کھلا ڈلا۔ اچھا۔ 10 ٹریکٹر ہیگے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ 100 مجھ ہیگی آ۔ اچھا جی۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ خاندان چ کوئی ڈکیت وی ہے؟ ڈکیت نہیں ہیگے بھائی جان، تسی کس طرح دی گل سمجھنے؟ نہیں، فیر کنا کجھ اکٹھا کیتا تسی؟ پہلے کوئی وڈے وڈیریاں چ ہوئے گا۔ ہاں، اوہ ضرور ہوئے گا، کیونکہ ایہہ رزلٹ بندا ای اوہناں دا۔ رشتے دی گل کرنی ہے جی میں۔ میرے دی؟ نہیں جی، میں اپنی، تہاڈی کیوں کرنی جناب؟ تہاڈی، تسی اپنے رشتے دی گل میرے نال کیوں کرنی؟ کیوں، تہاڈے نال نہیں کر سکدے جی؟ نہیں۔ کیوں کرنی کیوں آ؟ مینوں وجہ وی تاں پتہ لگے۔ اوہ تاں کہندی سی اوہناں نے گل کرنی، لیکن کون کہندی سی؟ ہاں جی؟ کون کہندی سی؟ کہندی جی اوہ، مینوں بس شرم آ رہی ہے، کوئی تہاڈا حیا کرنا میرا فرض ہے۔ اوہ صبا جی، کہندی میرا بھرا وا، اوہنے گل ساری کرنی ہے، اوہنے سارا کجھ ٹکنا وا۔ تے ہن تسی ٹکنی ہے ساری گل جی۔ ایہہ کتھے اعلان ہویا وا وی ایڈا پکا مینوں بھرا بنا تا؟ اوہ پہلے وی اک بندہ ایہو رولا پاؤندا گیا آ، تسی وی آن کے ایہی گل کرن ڈئے۔ ہیں؟ اوہ تاں میری اچھی دوست وا، تسی ایویں کتے، ایہہ تہانوں دسیا کیہنے آ؟ اوہ دھیاں پتر، بھیناں بھرا، یاراں دوستاں ورگے ہوندے آ۔ اوہنے بڑا تہاڈا سپیشل مینوں کہیا وی اوہ میرے بھرا وا، میرا لالا وا۔ اوہنے ساری گل چکنی، اوہنے ای روپیہ رکھواؤنا میرے ہتھ تے۔ تے میں تے لے کے وی آیا۔ ایہدی گنڈھ بنھ لا۔ کیہدی؟ ایہدی گنڈھ بنھ لا۔ ہجے نہیں کھانی، ددھ چ پا کے کھانی آ۔ ایہدی گنڈھ بنھ لا۔ مکھیاں۔ بنھ لا گنڈھ، گنڈھ بنھ لا، گنڈھ بنھ۔ اوداں ای جداں بنھی سی نا، اوداں ای بنھ۔ اوہناں ای انگلاں وچ پھسا کے تے واپس نکل جا ایتھوں۔ کیوں؟ نکل ایتھوں، اٹھ، اٹھ، کھڑا ہو۔ تسی اوہناں دے بھائی نہیں؟ میں کہن ڈیا۔ تسی اوہناں دے بھائی نہیں؟ پرے کر لا منہ۔ دیکھو، تہاڈی بھین نے کہیا وا، میرے لالا جی نے گل کرنی۔ مینوں سب توں پہلے تے نا بھین نہیں اوہ کہنا۔ اچھا، میں اوہدے بارے دے وچ کی سوچدا تے توں کدوں بھین کہنا؟ میں کدوں بھین؟ میں نکاح کرنا، میں تے نکاح کرنا اوہدے نال۔ میری بھین نہیں اوہ۔ تینوں کیہنے کہیا وا میری بھین؟ مینوں اوہنے کہیا وا۔ اوہدی میں لتاں بھن دیاں گا جیہنے تینوں کہیا وا۔ دھی دھیانی دیاں لتاں نہیں توڑی دیاں۔ پاک بیوقوف ہو تسی۔ دھی دھیانی۔ میں اوہدے نال میں نکاح کرنا، تسی لتاں توڑو گے۔ اوہ دھی دھیانی۔ سارے سوہرے اوہنوں گلاں کرن گے۔ اوئے کجلے کھوتے، دھی دھیانی پتہ نہیں کیہناں دی آ اوہ۔ میں تے آپ، میری اوہ دوست وا، میرے نال پیار کردی اے، تے توں اوہدا رشتہ ای میرے کولوں منگی جان ڈیا۔ او دیسی ککڑ، اوہنے کہیا وا بئی اوہ لالا وا میرا، اوہنے گل کرنی اے ساری۔ او شرارتی چوہے، او مینوں دہیج دی وی نہیں ضرورت، مینوں صرف صبا دی ضرورت۔ او تینوں کسے شے دی نہیں ضرورت، سب توں پہلے تے تینوں انسانیت دی ضرورت۔ توں انسان لگ ای نہیں رہیا، توں مخلوق ای نہیں لگ رہی اس دنیا دی، توں پتہ نہیں کیہڑی دنیا دی۔ میں صافہ رکھیا وا، تسی رکھ لو، تے ہن میں لگاں گا۔ ایہنوں صافہ نہ رکھ، ایہنوں منہ نوں ڈھک۔ ایہہ نہیں باہر عام بندے چ لے کے پھرنا۔ نکل ایتھوں۔ میں سہرا لا کے آواں گا، منہ ڈھک کے آواں گا۔ سہرے والا منہ نہیں، ایہہ تاں گیڑے والا منہ آ۔ پاگل ہو گیا توں، بے وقوف۔ گانا چلاؤنا وا، دے دے گیڑا، نی دے دے گیڑا۔ ہائے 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 ہائے۔ اوہ لاؤنا گانا جی۔ چکڑ دے وچ پھس گیا ریڑھا۔ نکل جا ایتھوں، بھج ایتھوں۔ او تسی زیادتی کر رہے او۔ اوہنے کہیا میرے لالا جی نے گل۔ میں اوہدا لالا نہیں، میں اوہدا لالا نہیں۔ اوہ تاں میری اپنی دوست آ، میری اپنی دوست آ، مینوں توں کیوں بھین کہی جانا؟ بھیناں بھرا دوستاں ورگے ای ہوندے، اوہنے مینوں کہیا وا، میں جان کے آیا تہاڈے گھر۔ چل نکل باہر اوئے، چل نکل باہر، چل بھج ایتھوں۔ دھیاں دھیانیاں دی گل ویہڑے چ بہہ کے کری دی، باہر۔ دھیانیاں نہیں آ، دھیاں دھیانیاں نہیں آ۔ چل باہر، چل نکل باہر، چل نکل جا۔ کمہار دا منڈا پہلا کجا بناوے، تیرے ورگا بناؤندا۔ چل باہر نکل جا، آ جلیبیاں مینوں دے جا۔ چل بھج جا، بھج جا ایتھوں۔ ایہہ کداں the time آ گیا دس یار؟ معشوق ویاہنی پے جانی مینوں لگدا، جداں میرے گھر رشتے آؤن ڈئے۔